پنجابی نثری ادب، کہ پنجابی دے وچ اوہ پروز لکھی جا رہی ہے، اس دے حوالے نال اوہدی حالت احوال، اس دا کی سفر ہے، کی لکھیا گیا ہن تک پنجابی نثر چ، اور اس دی ہن تک دی جو اپج ہے دنیا دے ادب دے تناظر چ وی، جس طرح وی ساڈے پینلسٹ ویکھن گے، اج دا جیہڑا سیشن ہے، پنجابی نثری ادب ہے۔ تے ایہدے وچ زبیر احمد صاحب، پروفیسر زبیر احمد صاحب اس سیشن نوں ماڈریٹ کرن گے۔ میں چاہواں گا کہ اوہ آن اور اپنے پینلسٹ نوں بلان تے اس سیشن دا آغاز کرن۔ تہاڈے ساریاں دیاں تاڑیاں چ ساری محبت دے نال جناب پروفیسر زبیر احمد صاحب۔ شکریہ جی، افضل صاحب۔ میں غلام حسین ساجد ہوراں نوں کہاں گا کہ اوہ ایتھے آ جان، پروین ملک اور جمیل پال ہور۔ پروین ملک پنجابی ادبی بورڈ دے جنرل سیکرٹری نیں، بہت اچھے کہانی کار نیں۔ دو ایہناں دیاں کہانیاں دیاں کتاباں چھپ چکیاں نیں۔ ہن سانوں اڈیک ہیگی کہ سانوں ناول دین گے۔ گورنمنٹ آف پاکستان ولوں ستارۂ امتیاز وی مل چکیا ہے۔ پچھے ایہناں نے اپنی ہڈ بیتی کسیاں دا پانی لکھی، جیہڑی بڑی سراہی جا رہی۔ ایہناں دے نال غلام حسین ساجد صاحب نیں، میرے بڑے عرصہ اسلامیہ کالج کولیگ رہے نیں، بڑے پیارے دوست نیں، بہت اچھے کہانی کار نیں، بہت اچھے شاعر نیں۔ اور میرے خیال دو ایہناں دیاں پنجابی کہانیاں دیاں اور چار پنج توں زیادہ مینوں یاد نہیں، نظماں دیاں کتاباں اور اردو دیاں وی بڑیاں ڈھیر ساریاں جیہڑیاں نیں شاعری دیاں کتاباں ایہناں دیاں چھپ چکیاں نیں۔ بڑا ناں نیں اس ویلے اردو ادب وچ وی اور پنجابی ادب اور ساڈا سرائیکی ادب دے وچ۔ تے ایہناں دے نال جیہڑے نیں جمیل پال صاحب نیں۔ جمیل پال صاحب نے اینیاں کتاباں لکھیاں نیں، شاید پروگرام ختم ہو جائے تے کتاباں دے ناں نہیں مکن گے۔ بہت شاندار کہانی کار نیں۔ رسالہ سویر کئی سال کڈھدے رہے نیں۔ اج کل اک ایسا کم کر رہے نیں جیہنوں میں کہندا ون مین آرمی، اک بندے دی جیہڑی فوج ہوندی ہے، اوہ ہیگی کہ ایہہ روزوار لوکائی رسالہ کلے ہی کئی سالاں توں کڈھ رہے نیں، جیہڑی بہت زبردست جیہڑا ہے پنجابی لہر لئی کم ہے۔ ہاں، ڈیلی، روزوار ڈیلی ہے، ڈیلی میگزین کڈھ رہے نیں۔ تے اوہدے وچ ہور وی ایہناں نے گرامر دے اتے وی کتاباں لکھیاں، ڈکشنری بنائی اور کہانی دے اتے، پنجابی کہانی دے اتے بہت ایہناں دی جیہڑی ہے گہری نظر ہے۔ تے جیہڑا اج دا ساڈا موضوع ہے، اوہ ہے کہ پنجابی نثری ادب۔ ایہہ جیہڑا نثری ہے، ایہہ تھوڑا جیہا ناں بالکل صحیح نہیں، کیونکہ نثر جیہڑی ہے، اوہنوں اسی انگریزی دے وچ کہندے آں پروز، لیکن ایہہ جیہڑا نثری ہے، اس توں مراد ہے ساڈی، جیہنوں اسی فکشن کہندے آں انگریزی دے وچ، شارٹ سٹوری اور ناول۔ ایہہ پنجابی جیہڑی ہے کہانی اور ناول ہے، اوہدی کوئی بہت لمبی چوڑی تاریخ نہیں ہے۔ سانوں سارے دوستاں نوں علم چ ہے کہ 60 دی دہائی وچ، پچھلی صدی دی 60 دی دہائی وچ کہانیاں اور ناول چھپنے شروع ہوئے اور بہت ٹاواں ٹاواں چھپدے سن۔ کسے نے پنجابیاں نال مخول وی کیتا سی کہ تہاڈیاں تے اینیاں کتاباں نیں کہ اک الماری وچ آ جان۔ لیکن ہن جے صورتحال جیہڑی ہے بہت بدل گئی ہے۔ پچھلے سال میں اک لسٹ چھوٹی جیہی بنائی سی، کجھ کتاباں مینوں آئیاں وی نیں۔ پچھلے سال 2017 دے وچ میں سمجھنا اک بڑا بھاگاں والا سال رہیا ہے۔ تقریباً 14-15 کتاباں جیہڑیاں میرے علم دے وچ ہے نیں، پنجابی فکشن، کہانی دے وچ اور ناول دے وچ چھپیاں نیں، جیہدے وچ اجڑے دراں دے درشن اقبال قیصر دی ہے۔ بے شک ایہناں نوں اسی اس طرح نہ لیائیے فکشن چ، لیکن اوہناں نے ایہنوں فکشن ہی کہیا ہے۔ جھوٹا سچا کوئی نہ ناصر بلوچ دی کہانیاں دی کتاب سی۔ سانجھی کندھ غلام مصطفیٰ دی لائلپور توں چھپی۔ کہانت کہانی علی انور احمد دی کہانی۔ گوراں نال الامے اعجاز احمد دی، پروین ملک ہوراں نے چھاپی ہے۔ لوہاور، ایہہ وی اعجاز صاحب دی ناول ہے۔ پلوتا سلیم شہزاد بہاول نگر نے، اوہناں دا ناول چھپیا۔ الڑ بلڑ باوے دا ملک اشفاق صاحب نے، اوہناں دا لائلپور توں ایہہ ناول چھپیا۔ بھائی چارے والا گھر ڈاکٹر کرامت مغل دی کہانیاں دی کتاب۔ کاں واہگے بارڈر مدثر بشیر دی، اتھری امین ملک دی، گنور کہانیاں ناول احمد شہباز خاور دا، رویلاں شہباز ملک دی، اور ہنی مینوں ایہناں نے، کرامت صاحب نے اک ہور کتاب لکھائی ہے، محمد نعیم یاد دی۔ کتاب دا ناں تے نہیں پتہ، جوہرآباد توں چھپی ہے۔ ایہہ 14 کتاباں جیہڑیاں نیں، ایہہ پچھلے سال چھپیاں نیں۔ پنجابی نوں الاما دتا جاندا سی کہ پنجابی وچ کہانی نہیں ہے، ناول نہیں ہے۔ میں ایہہ سوال ہن جمیل پال ہوناں توں اسی شروع کرنے آں۔ تے میں جمیل صاحب توں ایہہ پچھاں گا کہ اوہ پورے پچھلے کوئی 40-50 سال دے جیہڑا ساڈا فکشن ہے، اوہدے تے اوہناں دی اکھ وی ہے، تے اوہ دسن ہے کہ ہن کس طرح دیکھدے نیں، کتھے اسی پہنچے ہاں، اوہ مطمئن ہے ساڈی ٹور توں یا کجھ اوہدے وچ ہور گلاں ہن۔ جمیل پال۔ زبیر صاحب نے بڑا بھارا بھار میرے اتے پا دتا ہے کہ 70، نہیں کم کر، 70 سال دا جیہڑا ہے ساڈا فکشن دا، کہانی تے ناول دوواں دا، اور یقیناً بڑا سارا اک جائزے دا تقاضا کردا ہے۔ ویکھو، فکشن دی ساڈی جیہڑی پہلی کتاب چھپی ہے، اوہ 1961 وچ چھپی ہے، ڈونگھیاں شاماں۔ نارمل تذکریاں وچ، تنقید دیاں کتاباں وچ 60 لکھیا ہے۔ کتاب دی جیہڑی دیباچہ ہے، اوہدے جنوری 1961 دی تاریخ ہے، 1961 وچ اوہ چھپی۔ اس توں بعد 61 توں لے کے تے 7 سال بعد دوسری کتاب فکشن دی آ رہی ہے، رفعت دی کتاب، اک اوپری کڑی۔ اوہدے نال ہی اک ہور کتاب چھپی سی نسیمہ اشرف علی دی، نام میرے ذہن چوں نکل گیا، اوہ وی کہانیاں دی کتاب سی، گو تھوڑیاں جیہیاں کچیاں کہانیاں سن، دو خواتین دیاں آئیاں۔ یعنی 7 سال بعد دوسری فکشن دی کتاب آئی۔ اس توں بعد تھوڑی جیہی رفتار تیز ہوئی۔ ناول جیہڑا ساڈا سارا پہلا 1949 دے وچ آیا، ٹھیڈا۔ اس توں بعد ہور ناول آنے شروع ہوئے تے ذرا اک وقت آیا کہ لائن ہی لگ گئی۔ میں دیکھنا کہ رفتار جیہڑی ہے، پہلی کیڑی دی رفتار سی، ہن جیہڑی ہے اوہ جیٹ دی رفتار تے یا نہیں ہوئی۔ بہرحال ویگن دی یا رکشے دی رفتار اسی دے نال ادب جیہڑا اوہ چل پیا۔ جتھے تک تعلق ہے مقدار دا، اوہ تے میں تہانوں دس چکیا کہ ہن زبیر صاحب نے ہنے دسیا کہ پچھلے سال صرف فکشن دیاں 15 کتاباں آئیاں۔ نہیں تے اس طرح ہوندا سی 20، 25، 30 سال پہلاں کہ اسی سال دے بعد جائزہ لیندے ساں تے ویکھدے ساں جی دو کتاباں آئیاں نیں، تن آئیاں نیں، تن کہانیاں دیاں آئیاں نیں، ناول کوئی نہیں آیا، ناول اک آیا، ناول دو آئے نیں، اس طرح ہوندا سی۔ تے اس طرح سی صورتحال، اوہ صورتحال بہت بہتر ہوئی ہے۔ 15 دے وچوں ایہدے وچ تھوڑا جیہا ہتھ یقیناً ایوارڈاں دا، میں نہیں سمجھدا کہ ایوارڈ جیہڑے نیں اوہ معیار اچا کر سکدے نیں یا رفتار زیادہ کر سکدے نیں، پر تھوڑا جیہا فرق پیندا ہے۔ کجھ لوک یقیناً لکھدے نیں کہ ایوارڈ مل جائے گا، پر جیہڑے جینوئن لکھن والے ہوندے نیں، اوہ نہ ایوارڈ دی پرواہ کردے نیں۔ غلام حسین ساجد صاحب، مینوں نہیں سمجھ آئی کہ کدی ایہناں ایوارڈ لئی لکھیا ہووے۔ پروین ملک نے کدی ایوارڈ لئی نہیں لکھیا، زبیر صاحب نے کدوں لکھیا ایوارڈ لئی؟ گو ایہناں سارے حضرات نوں ایوارڈ ملے کیونکہ ایہناں دا کم ایسا سی۔ ہور بہت سارے سامنے لکھاری، کرامت علی موڑ صاحب بیٹھے نیں، بڑی سوہنی کہانی لکھدے نیں۔ تے اس طرح ہی ہے، راجہ محمد احمد صاحب نظر آ رہے نیں، مینوں پچھانن وچ دیر ہوئی ہے، کوئی 25 سال بعد میں ایہناں نوں ویکھ رہیا تے فیر معافی چاہ سکنا واں۔ تے اس طرح لکھن والا جیہڑا کدی ایوارڈ لئی نہیں، انعام لئی نہیں لکھدا، جے لکھیا جاندا ہے ایوارڈ ملنا، اوہدا صرف اعتراف ہوندا ہے کہ اس بندے نے چنگا لکھیا۔ کہانی لکھن والا جیہڑا ہے، ناول لکھن والا جیہڑا ہے، اک ادب دا سب توں خوبصورت کم ہوندا ہے۔ اسی لوک کہانیاں، ناول لکھن والے ایسی چیز نوں وجود وچ لیا رہے ہوندے آں جیہڑی پہلاں موجود نہیں رکھدی۔ ایہہ ورک صاحب اک جیہڑے ہن واہگے پار دے، اوہناں نے کہیا تے اوہ یقیناً صحیح گل ہے۔ تے اوہ جیہڑے لکھن دا سفر ہے 70 سال دا، جیہڑی سال دی اک کتاب، 2 سال، 3 سال بعد اک کتاب آندی ہوندی سی، اوہنوں سال دیاں 15 کتاباں دے حساب نال تسی ویکھو تے میں سمجھنا کہ رفتار بہت زیادہ حوصلہ افزا ہے۔ خاص طور تے ایس پس منظر وچ، ایس صورتحال وچ کہ پنجابی کتے کھلوتی نظر نہیں آندی۔ جڑاں ایہدیاں ہے نیں، جڑاں دے چگلیاں تیزاب پا دتا، جڑاں کھوتر دتیاں، جڑاں نوں دیمک لا دتی گئی۔ پرائمری، کچی پکی، دوجی تیجی، کتھے اسی پڑھدا، ساڈا بچہ پڑھدا؟ میٹرک دے وچ اختیاری مضمون ہے، کنے کو ادھے وی نہیں پڑھدے۔ ایف اے، بی اے دے وچ ہن نویں ایسے سبجیکٹس دے سائنس دی ترقی دے ناں اتے مزید بیڑا غرق کرن دے پروگرام ہے نیں۔ پنجابی نوں بہانے بہانے ختم کیتا جا رہیا ہے۔ اوہدے باوجود جے کوئی پنجابی پڑھدا ہے، لکھدا ہے، تے میں سمجھنا کہ اوہ بڑی قربانی کردا ہے، بڑا کم کردا ہے، مادری زبان دا حق ادا کرن دی کوشش کردا ہے۔ تو ساڈے جیہڑے پنجابی دے ادیب نیں، اوہ یقیناً اس پاسے جاگرت نیں، مادری زبان دا حق ادا کردے نیں، ایہدے چنگے توں چنگا لکھدے نیں۔ ذاتی طور تے میں اردو وچ وی لکھیا، ہور ہندی شندی تھوڑا گرمکھی دا کم ہی کیتا ہے، پر میں کوشش کرنا کہ جیہڑی کہانی ہے، جیہڑی چیز جیہنوں میں اون کرنا، میں صرف پنجابی چ لکھی ہے۔ اردو چ میں شاید پنجابی توں زیادہ کم کیتا ہووے، اوہ سارا کمرشل کم ہے، پیسے واسطے کئی مجبوریاں ہوندیاں نیں بندے دیاں، کیتا ہے۔ کہانی شہانی جیہڑی ہے، میں ہمیشہ مادری زبان نوں چنیا، مادری زبان چ لکھی۔ ناول وی لکھیا تے مادری زبان دے وچ لکھیا، ہور وی لکھاں گے انشاءاللہ۔ سو مادری زبان دا حق ادا کرنا جیہڑا اوہ پنجابی ادیباں دا پہلا فرض ہے، جیہڑا کہ سارے ادیب ادا کر رہے نیں۔ ایہدے چنگا لکھنا جیہڑا اوہ ساڈا فرض ہے، جیہڑا اسی حسب توفیق چنگے توں چنگا لکھنے آں۔ جتھے تک تعلق جائزے دا ہے، اوہ یقیناً بڑے اچھے ساڈے سیانے ساتھی بیٹھے نیں، جائزہ تے لے لین گے سارے۔ رفتار جیہڑی ہے اوہ حوصلہ افزا ہے۔ معیار وی میں ویکھنا کہ پرانیاں کہانیاں اوسے سال دے وچ رکھ کے ویکھو نا، تہانوں احساس ہوندا ہے کہ کہانی دا فن جیہڑا ہے، تکنیک دے لحاظ نال وی ترقی کر کے گیا ہے۔ اج دی پنجابی کہانی، اج دا پنجابی ناول جیہڑا ہے، اوہ محرم راز ہے۔ جو اسی اج جیون بتیت کر رہے ہاں، جیہڑی زندگی گزار رہے ہاں، اسی اوہنوں لکھ وی رہے ہاں۔ ایہہ اج دی تاریخ وی ہے، ریکارڈ وی ہے جیہڑا اسی لکھ رہے ہاں۔ تے اوہ رفتار نوں تیز کرن دی یقیناً ضرورت ہے، پر اوہ رفتار دا تعلق جیہڑا ہور کئی بنیاداں دے نال ہے۔ جنا چر پنجابی لکھن پڑھن چ نہیں آئے گی، سارے پنجاب دے جیہڑے ہے نیں طالب علم اوہ پڑھنی نہیں شروع کرن گے، تے اسی توقع نہیں کر سکدے کہ پنجابی چ بہت زیادہ لکھیا جائے گا یا بہت زیادہ وکے گا یا بہت زیادہ ترقی کرے گی۔ اوہ ضروری ہے کہ تعلیم دے نال، سرکار دربار دے نال جیہڑے ساڈے بنیادی حق نیں، پنجابی دے تن ہی بنیادی گلاں نیں، اک تے تعلیم وچ آوے، اک عدالتی زبان ہووے، اک سرکاری زبان ہووے۔ جس دن ایہہ تنے چیزاں آ گئیاں، 10 سال توں بعد تسی ویکھ لینا کہ پنجابی زبان دے وچ ناول، کہانی، فکشن اینا ترقی کرے گا کہ باقی زباناں نوں پچھے چھڈ جائے گا، کیونکہ ساڈے وچ بہت زیادہ پوٹینشل ہے۔ پنجابی جیہڑے لکھن والے نیں، دوسری زبان نال جڑ کے وی جے ایڈا سوہنا لکھ سکدے نیں، تے جدوں اپنی زبان نال جڑن گے تے فیر کنا سوہنا لکھن گے۔ ایہدے نال ہی غلام حسین ساجد، میں اوہناں نوں آکھاں گا، اوہناں دی بڑی اکھ ہے ایہدے تے، پنجابی کہانی دے اتے۔ کہانی دے وچ کہندے نیں کہ جیہڑی بنیادی گل ہوندی ہے، اوہ ہے کہ اوہدے وچ جیہڑا کہانی پن یا جیہڑی کہانی دی بنتر ہے، اوہ کنی ہے، اوہدے وچ آئیڈیالوجی کی ہے اوہدی، پروگریسو ہے یا ری ایکشنری ہے، اور لینگویج کیہو جیہی ہے، اوہ بعد چ آندی ہے۔ پہلی گل ایہہ آندی ہے کہ اوہ جیہڑی کہانی اوہ بنا پایا ہے کہ نہیں بنا پایا۔ تے ساجد صاحب، ایہہ دسو، اج کل جیہڑیاں کہانیاں لکھیاں جا رہیاں نیں، اوہناں نوں تسی کس طرح ویکھدے ہو؟ پہلے تے میں اپنا اقبال صاحب دی گل نوں اگے ودھاواں گا۔ 78 وچ میری اک کتاب آئی سی شاعری دی، اور اودوں کل کتاباں دی تعداد چھ سی۔ یعنی اک سال وچ پنجابی دیاں چھپن والیاں کل کتاباں چھ سن۔ ہن جس طرح کہ اپنا دسیا زبیر نے کہ اک سال وچ کہانیاں دیاں یا ناول جیہڑے نیں اوہ 15 آئے نیں، اور جیہڑی میرے تک شاعری دیاں کتاباں پہنچیاں نیں اوہ 28 نیں۔ ایہدا مطلب ہے کہ ساڈا جیہڑا ہے کسے نہ کسے جگہ ساڈا قاری موجود ہے، اور اسی بے وجہ کتاباں نہیں شائع کر رہے یا بے وجہ کتاباں چھپ نہیں رہیاں۔ اگر اوہناں چ اضافہ ہو رہیا ہے، اور تسی دیکھو کہ پنجابی دے پبلشر وی ودھے نیں، اس وقت کم از کم پنج پبلشر پنجابی دے کم کر رہے نیں۔ تے ظاہر ہے کہ جیہڑا لٹریچر ہے، اوہدی کسے نہ کسے جگہ کھپت جیہڑی ہے اوہ ہو رہی ہے۔ باقی جیہڑی گل کر رہے نیں کہانی دے حوالے دے نال، ساڈی جیہڑی کہانی ہے اوہ نواز توں لے کے اگر ہن تک اسی دیکھیے، زبیر تک دیکھیے، یا اس توں بعد کرامت تک دیکھیے، جمیل پال تک دیکھیے، میں کسے ترتیب نال ناں نہیں لے رہیا۔ ساڈی کہانی وی کئی طرح دے جیہڑے ہے نیں ٹرینڈز جیہڑے نیں، اور کئی طرح دی جیہڑیاں کہہ لو کہ دنیا بھر دی کہانی جیہڑی روایت ہے، اس نوں ہن اسی سامنے رکھ کے کہانی لکھ رہے ہاں۔ اور اوہدی وجہ ہے کہ اسی، ظاہر ہے کہ اس دنیا چ رہندے ہوئے اسی باقی دنیا توں کٹے ہوئے نہیں ہے۔ دنیا جس طرح کہ کہیا جاندا ہے کہ گلوبل ولیج بن گئی ہے، اور دنیا بھر دی کہانی جیہڑی ہے اوہ خواہ بے شک پنجابی وچ اس طرح ترجمہ نہیں ہو رہی، لیکن باقی زباناں چ، خاص طور تے اردو چ سانوں مل جاندی۔ یا ساڈے بہت سارے جیہڑے ہن لکھن والے نیں، اوہ براہ راست انگریزی زبان دے واقف نیں اور انگریزی زبان توں کہانی اوہناں تک پہنچدی اور اوہنوں پڑھدے نیں۔ نتیجہ ہے کہ خواہ اوہ علامتی کہانی ہے، خواہ اوہ تجریدی کہانی ہے، خواہ اوہ جیہڑی اوہ حقیقت پسند کہانی ہے، خواہ اوہ کہہ لو کہ احتجاجی نابر کہانی ہے، اوہ کہانی کسے نہ کسے حوالے نال ہن ساڈی روایت دا حصہ بن رہی ہے۔ تے اسی دیکھنے ہاں کہ اس طریقے نال ساڈے کول جیہڑے نیں کہانی دے نویں ٹرینڈ جیہڑے نیں اوہ متعارف ہو رہے نیں۔ ایہہ پچھلے سال ہی جیہڑیاں کتاباں آئیاں نیں، ایہناں چوں تسی دیکھو کہ خواہ او علی انور احمد دی کتاب ہووے، خواہ او زبیر دی کتاب ہووے، ناصر بلوچ دی کتاب تسی دیکھو، ایہناں ساریاں وچ نا کہانی دے کئی ٹرینڈز استعمال کیتے گئے نیں۔ کہانی ایہہ ضرور ہے کہ درمیان وچ پنجابی تے ویسے اوہ صورتحال پیدا نہیں ہوئی، لیکن باقی زباناں وچ، خاص طور تے اردو وچ کہانی غائب ہو گئی سی اور اوہدی جگہ صرف تجریدیت نے یا ماورائیت نے یا سریت نے لے لئی سی۔ ہن ایہناں لفظاں دے مینوں کیونکہ پنجابی ترجمہ نہیں آ رہیا، اس واسطے معذرت چاہنا۔ لیکن ایہہ حقیقت ہے کہ کہانی جیہڑی سی کدھرے گم ہو گئی سی۔ لیکن پنجابی چ اس طرح نہیں ہویا۔ پنجابی دی کہانی ہمیشہ بامعنی رہی ہے اور اوہدی علامت وی بامعنی رہی ہے۔ یعنی علامت جیہڑی ہے اوہ صرف لکھن والے دے ذات تک محدود نہیں، بلکہ اسی علامت ہمیشہ اپنے کلچر توں، ہمیشہ اپنے معاشرے توں لئی۔ اور جدوں تسی علامت جیہڑی اوہ ایسی لیندے جیہڑی دوسریاں دے نال جیہدی سانجھ بندی ہووے۔ مثلاً تسی زبیر دیاں کہانیاں دیکھو، جیہڑی کبوتر بنیلے تے گلیاں ایہناں دی کتاب ہے، یا اس توں بعد جیہڑی دوسری کتاب ہے، نی بوہے تے باریاں، تے ایہہ تسی دیکھو کہ کوئی کہانی وی ایسی نہیں جیہڑی تہاڈے تک نہ پہنچدی ہووے۔ ہاں، اوہ چھوٹی چھوٹی چیزاں نال اوہناں دا تعلق ہوندا ہے، کدھرے شہر دی منظر نگاری ہے، کدھرے تسی یاد نگاری کر رہے ہو، کدھرے تسی جیہڑا جس فضا، جس ماحول دا تسی نوسٹیلجیا جیہڑا اوہنوں تسی پیش کر رہے ہو، لیکن اوہدی جڑت کسے نہ کسے جگہ تہاڈے نال بندی ہے۔ اس واسطے میں کہندا کہ ساڈی کہانی جیہڑی پنجابی دی بڑی بامعنی ہے اور ساڈے لکھن والے جیہڑے دوست نیں اوہ اس توں خوب اچھی طرح آگاہ نیں۔ ایویں نہیں اسی ہن دنیا بھر دی دوسری زباناں نال کمپیٹ کر رہے، اوہ اس واسطے کر رہے کہ اسی کہانی نوں دنیا بھر دی دوسری زباناں دی کہانی دے نال نال لے کے چل رہے۔